نوے وقت رات دا جدو واپس آنا وے گھر دے اندر اپنی بیوی کو پوچھنا وے کوئی روٹی دا کوئی کھانے دا انتظام ہویا اکھنیے میرے سرتاج کوئی انتظام نہیں محنت مزدوری کر سو سلا مل سی پھر روٹی دا بندوبست ہو سی نا لیکن انہیں اور جواب نہیں دیتا کہ پھر دوبارہ چلا گیا مسجد کے اندر پھر تازہ وضو کرتا بھی نماز ادا کرنا بھی دعا کرنا بھی پھر واپس آنا بھی وہ دی بیوی ستی ہوئی ہے پھر جگہ کے پوچھنا بھی کوئی روٹی نہ انتظام ہویا آخری یہ نہیں کوئی انتظام نہیں آج کی وجہ انہیں آخر کملی والے نے فرمایا تازہ وضو کر کے نماز ادا کر تیرے کھان دا بندوبست ہو جائے گا انہیں آخر حالے تک کوئی نہیں ہویا ساڑھے تہاڈی طرف دا وہ بندہ نہیں ہے نا آخیا بھئی ایویں آپ چھوڑیا نہیں اس نے سوچیا کہ شاید میں وضو وچ کوئی غلطی کر رہا ہوں یا ٹھیک طریقے نال نماز ادا نہیں کر رہا کملی والے دے فرمان دے اندر تے کوئی شک نہیں ایمان والے دیکھنا یتیم والے لوگ سن تیسری دفعہ پھر گیا مسجد کے اندر تازہ وضو بنایا بڑے طریقے خوبصورت طریقے نال پھر اللہ دی بارگاہ وچ نماز واسطے کھڑا ہو گیا نماز ادا کردا وے اللہ دی بارگاہ وچ نبی پاک دا وسیلہ پاک پہ دعا پہ کردا وے دعا تو بعد جدوں پھر آیا اپنی بیوی نوں جگانا وے کہنا وے کوئی کھان دا بندوبست ہویا کہ نہیں بیوی کہنی یہ اج کی ہویا نہیں کہنا بھی کملی والے آقا علیہ السلام نے فرمایا کہ کھان دا بندوبست ہو جائے گا تازہ وضو کر نماز ادا کر نماز دی برکت ویکھنا کھان دا بندوبست ہونا ہے کہ نہیں جدو اس نے اے گل آکھی نہ تے بیوی نے سنی تے بیوی کہنی ہے ذرا ٹھہر جا دوسرے کمرے وچ چکی چلن دی آواز آنی ہے جبکہ گھر وچ بندے دو ہی سن لیکن کہنے لگی اس کمرے کے اندر چکی کون ہے چلانا والا میں تے تو تے اے ویکھاں حوصلہ رکھ کے دوسرے کمرے دا دروازہ کھولیا تے کی ویکھدے نے چکی آپے پئی چل رہی ہے غور نال ویکھدے نے چکی خود ہی چل رہی ہے تے آٹا باہر نکل رہا ہے ایمان والے دونوں خوش ہو گئے آٹے نو سنبھالن لگے فرمایا اپنے گھر دے سارے برتن انہوں نے بھر لے جدو آٹا زیادہ ہویا تے آکھن لگے ہونے ساٹے دا کی کریے تو بیوی آکھنی ذرا ٹھہر مینوں ویکھن تے دے مینوں ویکھن تے دے اے دانے کتھوں آ رہے نے اس نو چلان والا کون چلان والا نہیں اس نے چکی دا اتنا ایسا پکڑ کے نہ جدو سیدھا کیتا نا اس پتھر نو تے ویکھیا اس دی نظر وچ ایک دانا کڑکاں دا یا جمع نہ آیا آٹا بڑا تیزی نال نکل رہی ہے دوبارہ رکھیا تے چکی رک گئی ایمان والے صبح دا ٹائم ہویا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیچھے نماز فجر اس نے ادا کی تھی کملی والے آقا علیہ السلام نماز تو فارغ ہو کے نمازیاں منہ کر کے بیٹھ جایا کرتے سن نبی پاک صلی اللہ علیہ وسلم بیٹھ گئے کہ تھوڑی دیر تو بعد وہ بندہ یہ ہویا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں نے کل تواڈے بھی عرض کی تھی کہ کھان پین واسطے کوئی چیز نہیں تو سنے جڑا طریقہ دسیا ہے وہ تے عمل کیتا نا ساری صورت حال دسی تیسری دفعہ جب میں گھر آیا تو چکی چل رہی ہے آٹا نکل رہی ہے گھر کے سارے برتن بھرے گئے تے آخر میری بیوی نے اس چکی دا گویا پردہ فاش کیتا چکی دا اتنا حصہ پتھر اٹھایا تے ایک دانا ویکھیا لیکن آٹا بڑا جلدی نال تے تیزی نال نکل رہا سی جدوں اس نے دوبارے اس پتھر کے اوپر پتھر رکھیا نا چکی نہ تے پھر چکی نہیں چلی
میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میرے غلام تیری بیوی نے وہ پردہ فاش کر دیتا اگر ایسا عمل نہ کر دی تے اور تک کی قیامت آ جانی چلنی رہنی آٹا ختم نہیں ہونا سی لوگ ادا فیض اٹھا لمنا لیکن تیری بیوی نے اس کا پردہ چاک کر دیتا ہے نا اس واسطے فرمایا گیا کسی چیز دا پردہ چاک نہ کیتا کر اور نماز دی برکت ویکھیا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے غلام جانا مسجد دی اندر تازہ وضو بنا تے نماز ادا کر نماز دی برکت ویکھ نماز دی برکت نال گھر دے سارے برتن اس نے بھر لے ایمان والے نماز دی بڑیاں برکات نے حضرت عثمان بن حنیف رضی اللہ تعالی عنہ میرے نبی پاک دا صحابی اکھاں تو نابینا نظر نہیں کملی والے دی بارگاہ دی اندر ہر نماز واسطے حاضر ہونا سی لیکن او دے قریب ایک بچے دی انگلی پکڑ کے نہ تے مسجد وچ آ جایا کرتا کسی وجہ نال بچہ نہ آ سکیا اس دی پریشانی بن گئی کوئی ایک اللہ تے وہ آ نہیں سکتا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ عرض کردا کہ کملی والیا میرے واسطے بڑی پریشانی بن چکی ہے میں نماز واسطے آنا سا تے نماز فرض با جماعت ادا کرنا سا میرے کولوں کوئی بندوبست نہیں میرے واسطے کی حکم ہے دعا کرو اللہ میں نظر عطا چا کرے میں با جماعت نماز تاکہ جماعت نہ ادا کیتا کرنا ایمان والے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے غلام دا سوال سنیا تے فرمان لگے میرے غلام تو ایسا کر تازہ وضو کر 2 نفل ادا کر تے میرے وسیلے نال اللہ دی بارگاہ وچ دعا کر اللہ تینوں نظر عطا کرے گا نبی پاک نے او دا سوال سن کے نا انج نہیں آکھیا کہ فلانی دوائی کھا فلانی دوائی کھا اے دم کرا دم بھی جائز ہے لیکن کملی والے نے بڑا خوبصورت طریقہ دسیا بڑا سونے طریقے دے نال دسیا تاکہ حضرت عثمان بن حنیف دا کم بھی ہو جائے تے آن والی میری تمام امت بھی اس تو فیض یاب ہوئے حضرت عثمان بن حنیف رضی اللہ تعالی عنہ مسجد دی اندر گئے تازہ وضو کر دینے نماز نفل پڑھ دینے اللہ دی بارگاہ وچ نبی پاک دا وسیلہ پا کے عرض پہ کر دینے یا رب العالمین میں تے کچھ بھی نہیں تیرے نبی دے طریقے نو اپنایا وے وضو کیتا ہے نماز تیری پڑھی ہے تیرے اگے سجدہ ریز ہویا ماں تے اس پاک نبی دا واسطہ دینا جس نے مینوں اے طریقہ دسیا ہے او دے صدقے میری اکھاں روشن کر دے دعا کیتی رب کائنات نے عثمان بن حنیف دی اکھاں روشن کر دتیاں نظر آ گئی حضرت عثمان بن حنیف رضی اللہ تعالی عنہ بڑے پیار نال خوبصورتی نال ہر نماز واسطے ہر فرض نماز واسطے مسجد وچ آیا کرتے بڑے خوش رہنے تاکہ کوئی وقت ایسا آیا کہ ایک بندہ حضرت عثمان بن حنیف نو آکھن لگا یار میں حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ دے نال ایک کام ہے تے میں جدوں بھی وینا وا تے آپ میری طرف توجہ نہیں کردے میری گل نہیں سندے کوئی یہ موقع بن جانا وے کہ میں اپنی گل انہاں تک نہیں پہنچا سکیا جدوں جانا وا تے واپس آ جانا وا میں کی کری آپ اس وقت یقیناً خلیفہ وقت ہیں
لیکن ایمان والے ویکھنا نماز دیاں برکتاں میں دس رہا نبی پاک دی حدیثاں دے مطابق حضرت عثمان بن علی رضی اللہ تعالی عنہ نے اس نو طریقہ دسیا جڑا طریقہ کملی والے نے اس نو دسیا سی یار ہے کر تازہ وضو کر 2 نفل پڑھ نبی پاک دا وسیلہ پا کے اللہ دی بارگاہ وچ عرض کرتے چلا جا سیدنا عثمان غنی تیرے نال گفتگو کرن گے تیری من لون گے ایسا ہی ہویا وضو کیتا نماز پڑھی نبی پاک دے وسیلے نال دعا کر کے حضرت عثمان غنی دے جدوں قریب گئے نا آپ نے خود بلا کے پوچھا یار کیویں آنا ہویا کس طرح دے نال آئے ہو کی چاہنی ہو اس دی جڑی بھی عرض ہے وہ حضرت عثمان غنی نے پوری کر دیتی تے نال آکھیا جدوں بھی کوئی ضرورت ہوے نا تے بلا روک ٹوک آگے آتا ایمان والے پتہ چلیا نماز دی بڑی برکات نے نماز دی برکت نماز دی وجہ نال بندے دے اوتے رحمت وسدی ہے برکتاں ملدیاں نے جسم وچ برکتاں ملدیاں نے گھر وچ برکتاں ملدیاں نے اولاد وچ برکتاں ملدیاں نے بیماریاں وچ شفاواں ہوندیاں نے ایک بندہ پہلے دور وچ جدوں ہن تے بینک بن گیا نا پیسے رکھنے واسطے اس وقت لوگ زمیناں وچ پیسے دب چھوڑنے ہیں اپنے طریقے نال جانتے ہو ایسا ہویا اس بندے نے زمین وچ اپنے پیسے دبے سونا رکھیا ساری زندگی دی کمائی رکھی تے بھول گیا بڑی تلاش کی تھی نہ ملیا بڑی کوشش کی تھی نجومیاں کو حساب بھی کرائے کوئی کتھے دسے آخر کار نہ ملیا ایمان والیا آنا میں تنو دسا کہ نماز دی کتنی برکتاں نہیں صرف یقین کامل کر کے ہر چیز نماز دی برکت نال ملے ایمان والے جدوں کسی دا حساب ٹھیک نہ ہویا جدوں کوئی تدبیر کارگر ثابت نہ ہوئی وہ بندہ پریشان مسجد دے امام دے کول آیا مسجد نہ امام کوئی عام بندہ نہیں امام اعظم امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ کی بارگاہ وچ آیا جس تے اسی سارے پیروکار کول آیا عرض کر دے میرے امام میرے استاد جی میں بڑا پریشان ہاں کی وجہ کیوں پریشان ہے عرض کرنے لگا حضور میں ساری کمائی زندگی دی اس طرح دے نال زمین وچ رکھی تے مل نہیں گئی یار کوشش کرنا میں ہر چند کوشش کی تھی زمین دا چپا چپا جتھوں تک میں اندازہ کرنے ہوں کھٹ چھوڑیا کھودیا حساب کرایا کچھ کیتا نہیں ملتا آپ نے مسکرا کے فرمایا میں تے ایک مسجد نہ امام میں کی کروں آکھن لگا قرآن و حدیث تے ماہر ہو تے نبی پاک دے فرمان تے اتے عمل کرنے والے ہو مہربانی فرماؤ کوئی جا طریقہ دسو جس کی وجہ نال میں نے ساری زندگی دی کمائی مل جائے ورنہ میرا تو کچھ نہیں رہا آپ نے فرمایا یار آ گیا میں میرے کول میں تے کچھ بھی نہیں لیکن میں اس دے مسلے تے بیٹھا ہاں جس دا مسلح تخت نالو گھٹ نہیں دنیا دے تخت کی چیز نہیں جس مسلے کے اتے نبی پاک قدم رکھن نبی پاک اپنے غلام دی ڈیوٹی لگا دیون کسی نو نہیں سمجھتا نہ ہوئے لیکن اے مسلح رسول بڑی چیز ہے میں تے کچھ بھی نہیں اسے دا صدقہ میں تے نو طریقہ دسنا جانا مسجد دی اندر چلا جا آج پوری رات نماز نفل ادا کر پکا ارادہ کر لے
نماز کی برکت نال تینوں اپنی وہ ساری زندگی دی کمائی مل جائے گی، صرف یقین رکھیں صحیح۔ انہیں آخیا ٹھیک ہے۔ ایمان والے چلا گیا، تازہ وضو بنایا، نفل پڑھنے شروع کیتے۔ وہ کہنا لے میں تھوڑے جائے ٹائم نفل پڑھے تے مینوں یاد آ گیا فلاں جگہ دیتے میں نے تے اپنے سارے پیسے رکھے سن، اپنا سونا چاندی رکھیا۔ جب میں یاد آیا نا، یقین آیا، میں نماز چھوڑ کے تے چلا گیا۔ اس نو پیسے ساری چیز مل گئی، صبح ہوئی، نماز دے واسطے حاضر ہویا۔ حضرت امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ پوچھتے نہیں یار آگے ہمیں اگے آتے یا کی بنیا؟ بڑی خوشی نال عرض کر لگا حضور تساں نے بڑا خوبصورت طریقہ دسیا ہے کہ ساری رات نماز پڑھ نفل ادا کر، اللہ نماز کی برکت نال تینوں پیسے دے دے گا، تینوں خزانہ جتنا ساری زندگی کا اکٹھا کیتا ہی نہ مل جائے گا۔ عرض کرنے لگا استاد جی میں نے تھوڑے ہی ٹائم نفل پڑھے تے مینوں یاد آ گیا۔ آپ نے فرمایا پھر کی کیتا ہی؟ میں چلا گیا، میں اس جگہ دے اتے گیا، کھٹیا کھودیا تے مینوں اپنا سارا خزانہ مل گیا۔ آپ نے فرمایا پھر کی کیتا ہی؟ ہنس کے آخنا میں خوشی نال ساری رات نیندر نہیں آئی۔ آپ نے فرمایا یار اے گل تے ماں پہلے پتہ ہی کہ نماز دی برکت نال جلدی تینوں مل جاسی، لیکن میری گلاں دا مل تھوڑا پائے گی۔ اگر تینوں جلدی نال مینوں پتہ سی کہ شیطان تینوں زیادہ نماز نہیں پڑھن دینا، نماز واسطے آنی ہے نا تو جلدی نال پڑھا کیا ہو گیا پیچھے شیطان ہونا ہے۔ آخر لگے میری گل دا مل تھوڑا پائے گی، تینوں مل جانے سن، مینوں پتہ سی، اے بھی پتہ سی کہ شیطان زیادہ نماز نہیں پڑھن دینا، وہی یاد کرا چھوڑی سی، لیکن مل گیا نا۔ اس تو بعد پوری رات اللہ دے شکرانے میں جو نفل پڑھے آنا تے دل بڑا خوش ہو گیا کہ شیطان تا خوش نہیں ہے نہ کیتا، ان شیطان اپنا کام کر لیا، تینوں نماز تو روک دیتا، لہذا شکرانے دے نفل تا پڑھے آنا۔ ایمان والے اب پتہ چلیا نماز دیاں بڑیاں برکتاں نہیں، جو چیز اللہ کو منگنا چاہنا میں نماز پڑھ کے مانگ تے نبی پاک دا وسیلہ دے کے مانگ۔ نبی پاک نے دعا وچ واضح فرمایا کہ اللہ کو مانگتے میرا وسیلہ دے کے مانگے تے پھر تیری دعا قبول ہو سی نا۔ ایمان والے اس واسطے رب کائنات نے فرمایا قل واقیموا الصلاۃ وآتوا الزکاۃ وآتیوا الرسول لعلکم ترحمون۔ نماز قائم کرو، زکات ادا کرو، اطاعت رسول کرو تاکہ تواڈے اتے رحم کیتی جائے۔ میں نے پہلے بھی عرض کی تھی کہ ایک قرآن واسطے حکم آیا کہ جب قرآن پڑھا جائے تو توجہ سے سنو اور خاموش رہو۔ رب فرما رہے ہیں تاکہ تم پر رحم کیا جائے۔ اس آیت کریمہ دی اندر نماز دی برکت رب دس رہے ہیں، لیکن نماز تے زکات دی برکت اسی وقت ملے گی جب تو اطاعت رسول کر سی۔ واقیموا الصلاۃ وآتوا الزکاۃ وأطیعوا الرسول۔ سمجھ آئی کہ نماز قائم کر، زکات ادا کر تے اطاعت رسول کر۔ گویا نماز تے زکات انج ادا کر جی میرے نبی پاک نے فرمایا، اس طرح دے نال کر سی نا تے رحم ہو سی، جس طرح دے نال حدیثاں دے نال تساں نے سن لیا وے کہ جس طرح نبی پاک فرمایا اگلے نے اسی طرح دے نال کیتا تے اودیاں پریشانیاں دور ہوئیاں، انہاں نوں کھانے ملے، انہاں نوں اپنا جمع کیتا ہوا رزق ملیا، سب کچھ عزتاں مل سکتی ہیں نہیں، لیکن ایمان والے نماز سمجھ کے پڑھ۔ ایسا نہیں نماز وچ کھڑے ہوئے ہیں تے دنیا دے خیالات وچ آ گئے ہیں، نہیں، سب کچھ چھوڑ دے۔ جس وقت نیت کر کے رکھنا اللہ اکبر تے ہاتھ بندہ کیوں چاہنا وے؟ اسی واسطے کہ دنیا دے ہر چیز ہر کام تو میں نے ہاتھ کھڑے کر دیتے نہیں، یا اللہ ایک میں ہاں تے تو
میں ایسی نماز حضوری والی پڑھ تاکہ نماز دا اثر ہوئے. آخر دعوانا الحمدللہ رب العالمین.